السلام علیکم سجنو، بیلیو تے مترو، کی حال چال اے؟ امید اے تسی سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ تے جناب، اسی گھروں باہر نکلے سی لمبے سفر واسطے، تے اج ساڈی جیہڑی ہیگی اوہ روانگی ہیگی۔ بیگ شیگ تیار کر لیا تے ہن اسی ایتھے پہاڑی علاقے چوں جیہڑا نکلنا ہیگا وا تے مری دے نکلنا پہاڑی علاقے وچوں، لاسٹ گاؤں دے وچوں، تے فیر اگے اسی جاواں گے مری اڈے تے۔ اوتھوں فیر اسی راولپنڈی دی جا کے بس لواں گے، اوتھوں فیر ملتان دی یا ڈائریکٹ اگر سانوں خانپور، کٹورہ یا رحیم یار خان دی لبھے گی انشاءاللہ، تے فیر جاواں گے۔ تے بڑا مس کراں گے ایہناں خوبصورت وادیاں نوں، چیزاں نوں، کیونکہ ایہو جیہا ماحول سانوں جیہڑا اوتھے نہیں لبھدا ہیگا۔ اسی واپسی جانا تے اوتھے جیہڑی نا گرمی ہونی اے۔ تے بیگ اک میں پا لیا سی، اک دوسرا ریڈی پیا، تے فیر جناب لینا تے فیر اسی نکل جانا اے۔ تے چلو فیر چلیے اک لمبے سفر واسطے واپسی پہاڑی علاقیاں چوں۔ اچھا جناب، واپسی دیاں تیاریاں نیں، جیویں کہ تہانوں دسیا ہیگا۔ تے اگے ودھن توں پہلے ساڈے اس یوٹیوب چینل پنجابی ببلو ولاگ نوں جیہڑا اے نا لائک کر دیا کرو، شیئر کر دیا کرو۔ تہاڈی محبت دی، تہاڈی سپورٹ دی جیہڑی اے نا اوہ بہت زیادہ ضرورت اے۔ تے اسی ہن نکلدے پئے آں اس پہاڑی علاقے چوں۔ کافی دن گزارے نیں تے دل وی لگیا پیا اے، لیکن ایہناں پہاڑاں چوں، ایہناں گلیاں چوں نکلنا پئے گا، کیونکہ آگے زندگی کے سفر اور بھی بہت ہے۔ جی، بیگ شیگ اسی ریڈی کر لئے نیں، ایہہ ویکھ سکدے او۔ تے چاچے دے ہوٹل توں بڑا کھاندے پیندے رہے آں، شکریہ چاچا جی۔ ایتھے جی، السلام علیکم بلال بھائی۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے جی؟ ناصر بھائی، بہت شکریہ۔ السلام علیکم۔ اوکے جی، ناصر بھائی۔ ٹھیک ہو؟ کیسی رہی پہاڑی علاقے کی زندگی، لائف؟ اچھا، چلو جی۔ ادھر سب سے زیادہ مزہ مال روڈ، مال روڈ میں۔ اچھا، صحیح، صحیح، صحیح۔ ہر قسم کا مال ہے۔ چلیں، اور چاچا جی ٹھیک ہے؟ اچھا، چلیں۔ ہاں جی۔ بڈی آ گیا؟ بڈی ابھی نہیں آیا۔ اج ایتھے ڈول چھڈن آئے سی پچھے، تے اسی ہن جانا اے پنڈی۔ سامان اسی اپنا لاہ لو لیا ہیگا تے ڈول چھڈ کے چلے نیں۔ تے ہن اسی جناب بروری سٹاپ تے جانا اے پنڈی والے پاسے۔ اچھا سجنو، بیلیو تے مترو، اسی پہنچ گئے آں اس ٹائم پنڈی، مریوں پنڈی پہنچ گئے آں۔ گرمی بڑی اے، پنڈی بڑی ٹھنڈ سی، ایتھے گرمی بڑی اے۔ ٹکٹ شکٹ لے لئی اے تے ہن اسی اگلا سفر جیہڑا اے اوہ ریڈی ہو گئے آں۔ اوہدے واسطے ساڈی بس جیہڑی اے تقریباً لگ چکی ہیگی اے تے ایتھے اس ٹائم اسی ہیگے آں پنڈی دے وچ۔ فیصل مغل دی بس تے اسی چڑھ گئے فیر موٹروے تے، جیہڑی کہ ساڈی پاکستان دی خوبصورت موٹروے تے ایوننگ the time سی تے خوبصورت ویو سی ماشاءاللہ نال۔ جی، اسی پہنچے آں بھیرہ انٹرچینج، موٹروے توں تھلے لتھے آں، تھوڑا جیہا کچھ ریفریشمنٹ کردے پئے آں کیونکہ کافی تھکاوٹ ہو گئی اے۔ باقی مسافر وی لتھے ہوئے نیں فیصل مغل دی گڈی توں۔ تے ماشاءاللہ سفر جیہڑا اے اوہ ساڈا اچھا جا رہیا ہیگا۔ ایہہ ہیگا بھیرہ انٹرچینج، ایہہ ویکھ سکدے او بھیرہ انٹرچینج موٹروے۔ اوہ سامنے بس کھلوتی اے تے اسی ہن چائے آ جاوے تے اوہ لینے آں تے پینے آں، تھوڑی ریفریشمنٹ کردے آں۔ یہ دیکھیں جی، بھیرہ انٹرچینج پہ اترا ہوں، چائے لی ہے، ماشاءاللہ مناسب ریٹ میں ملی ہے۔ اور بھائی جو ہے بڑے کوآپریٹو ہے۔ میں نے کہا یار شاپر دے دے، چھوٹا دینے کی بجائے بڑا دے دیا ہے۔ تو کچھ لوگ ہوتے ہیں نا، کچھ لوگ ہوندے نیں، انہاں نوں نا شاپر دے دو، اینی کو تھیلی چک کے دے دیندے۔ تے بہت شکریہ جناب تہاڈا، جزاک اللہ۔ ٹھیک ہے جی، چائے لے لی ہے، پیتے ہیں، ریفریشمنٹ کرتے ہیں۔ کافی لمبا سفر کیا، ٹریننگ کر کر کے مت وج گئی تھی۔ بھائی نے چائے بنائی ہے تو خانپور تک یاد رہے گی۔ دیکھتے ہیں کیسی بنائی ہے۔ بنائی تو کڑک ہے ڈرائیور کی طرح، پھر دیکھتے ہیں، چیک کرتے ہیں۔ لو جناب، اسی ایتھے بیٹھے ہوئے سی بس دے وچ کہ نیند آ کے برا حال ہو گیا سیگا۔ تے اوہدے نال تہانوں فیر اک دفعہ بس دا تے باہر دا ویو فیر دکھایا۔ تے اسی الحمدللہ نال جتھے میں ویو لیندا پیا سی، ایہہ تقریباً اسی بہاولپور کراس کر چکے سی تے اپنے گھر دے کول پہنچن والے سی الحمدللہ نال۔ تے صبح دے ٹائم اسی پہنچے 5:10 تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔